نعرہ تکبیر، اللہ اکبر، بیٹھ گئے ساتھی بیٹھ گئے، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، علماء حق اہل حدیث، للکار یزدانی حافظ عبدالرؤف صاحب یزدانی، واعظ شریف مولانا بنیامین احمد صاحب، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ ماشاءاللہ ماشاءاللہ، شیر ربانی جناب محترم مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب تشریف لے آئے نے۔ للکار یزدانی شیر ربانی حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب کو کہ وہ آئیں اپنے مخصوص انداز میں اللہ کا قرآن اور پیارے نبی کا فرمان سنائیں گے۔ آپ ذرا بیدار ہونے کا ثبوت دے، اوکاڑا کی دھرتی کو اس بات کا علم ہو جائے کہ اوکاڑا کے غیور اہل حدیث اپنے شعر کا خطاب سننے کے لیے کس طرح بے تاب بیٹھے ہوئے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، جڑا کلے خدا نو منگدا انگلی آسمان وال، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، سیرت مصطفیٰ، صورت مصطفیٰ، شان صحابہ، شان صحابہ، شان سیدنا ابو بکر صدیق، شان سیدنا عمر فاروق، شان سیدنا عثمان غنی، شان سیدنا علی المرتضی، شان اہل بیت، شان اہل بیت، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ تیرا میر میرا میر، تیرا میر میرا میر، چاروں صوبوں کی زنجیر، باصول باضمیر، نعرہ تکبیر، للکار یزدانی حافظ عبدالرؤف صاحب یزدانی، شیر ربانی حافظ عبدالرؤف صاحب یزدانی، نعرہ تکبیر۔ میں قرآن اج کسرت نہ پڑھنا انشاءاللہ تے تساں پروانیوں سبحان اللہ دی چھل پا دینی۔ تیار ہونا انشاءاللہ، اور دعا کر کے جانا ہے، کھانا کھا کے جانا ہے۔ وعدہ 2 مہینے دی پابندی سی، اج او کسر تے نکلنی ہے نا، 3 مہینیاں دی او کسر تے اج نکلنی ہے نا۔ اور ایک گل ہور سن لو، اسی ماں پیوں کٹھے نہیں جمے، لیکن دین دا رشتہ ساڈا جیڑا ہے وے عقیدے دا۔ کوئی مت سمجھے کہ 2 نے، اسی آپس سے پاویں گھر بہ کے لڑیے مریے جو مرضی ہوئے، ایک کانفرنس وچ یزدانی اپنی زندگی دے آخری ساہ تک آ کے ڈنکا کھڑکاندا رہے گا انشاءاللہ۔
ہم تمہارے ساتھ ہیں۔ انج کرو، کوئی ایتھے کوئی قلعہ کوئی جگہ لب لو جتھے مرکز بن جائے تے میں تواڈے کول آ جاواں۔ انشاءاللہ دل کردا جے نا اللہ نو گواہ بنا کے، جہدا دل کردا ہاتھ کھڑا کرے ہاں بھلا۔ تے جے میں اے دے واسطے تواڈے کولوں قربانی منگا پھر بھی تیار ہو؟ آ محلہ آندا رہن دے، تو رہن دے، اللہ تواڈا پیار قبول فرما۔ اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ السلام علیکم۔ آواز کھولو یار، آواز کھولو، اور آواز کھولو۔ الحمدللہ وکفا سیٹی دی آواز نہیں ہونی چاہیے بس۔ والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ سبحان اللہ۔
سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا 17واں سپارہ، سورت دا نام انبیاء، سورت دا اور سپارے دا رکوع 7واں۔ اس مقام عظیم الشان نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ می پی گیا تے ٹھنڈے ہو گئے، ایسی ٹیون بند کرو، انج نہیں میں تقریر کر رہی، تساں یہ ثابت کرنا ہے کہ اسی درود پڑھن والے، جیڑا گگا ہے وہ نہ بولے تے اللہ جدی زبان ہے وہ اج تیرے نبی دی سیرت تے درود نہ پڑھے تے سویرے انہوں گنگا کر دے۔ پڑھو گے نا درود پاک، جدو آقا علیہ السلام دا نام پاک آئے مسجد گونج اٹھے درود دے نال۔ اج میرا دل تے کردا ہے کہ میں رج کے قرآن پڑھا، اجازت ہے؟ جیڑے چاندے ہو قرآن پڑھا ذرا ہاتھ کھڑا کرو ہاں۔ آج انشاءاللہ قرآن پڑھنا رنگ لے آئے گا عبد القادر ادھر ہو تو ذرا ایکو بند کر کے نہ تھے، ہاں ٹریبل کھولو، بیس بند کر کے والیوم کھولو۔ اج مور خواہ جنوری 2014 نو شروع ہون والی کانفرنس الحمدللہ 14 جنوری دے دن وچ تاریخ وچ داخل ہو چکی ہے۔ اے بمطابق 11 ربیع الاول نو ہر سال ہون والی کانفرنس کمپنی باغ دے اندر، جو کہ بوجہ بارش دے اس مسجد البدر دے اندر منعقد کیتی گئی ہے۔ جیڑے میرے دوست احباب برادر بھائی نوجوان بزرگ خطباء علماء مقررین معاونین سامعین منتظمین محافظین جتنے بھی اے دی اندر شامل نے، اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے کل قیامت نو ذریعہ نجات بنا دے۔ آواز کھولو ذرا تھوڑی آواز۔ پروانیوں، میرے آقا علیہ الصلاۃ والسلام کانفرنس دا عنوان کی ہے
میری واری CNG مک گئی ہے تہاڈی بول دے نہیں سارے مل کے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم عالمین دے اندر ایک عالم جمع نہیں کئی عالم جمع نے آکھو گے اے دی دلیل کی ہے اج ذرا یزدانی کولو قرآن سن لے تے سینے ٹھار لے اللہ توفیق دے وے تے تساں وفا کیتی تے اج چڑیاں لگ جان گیاں انشاءاللہ اللہ نے کیا ہے میں نبی بھیجے ہے جیڑا رحمت للعالمین اللہ عالمین سارے جہاناں واسطے فرمایا ایس جہان واسطے بھی تے اگلے جہان واسطے بھی ایدی دلیل کیویں میں جی میں اللہ اپنی تعریف ظاہر کر رہے ہیں جتوں قرآن شروع ہو رہا ہے الحمدللہ رب العالمین سبحان اللہ الحمدللہ رب العالمین واہ میرے شاہ مرحوم اللہ تیری قبر منور فرمائے خدا دی قسم قرآن میرے ہاتھ وچے قرآن پڑھنا تے پرندے رک جانے اللہ اللہ اور میں فخر نہیں کردا اے تے منو رب نے سعادت بخشی ہے کہ میرے دادا جی تے شاہ عبد الغنی مرحوم رحمت اللہ علیہ ساڈا اج بھی مکان دی دیوار سانجھی ہے دادا جی میرے تے شاہ صاحب اور دادا جی دا نا ابراہیم سی انہاں دا نا سید عبد الغنی سی اکٹھے جوٹی سن انج سمجھو جی میں تے عبدالسمیع بھرا ماں آپس سے بھائی بنے سن اج بھی وہ دیوار سانجھی ہے مکان اوویں ہی سانجھا ہے ایتھوں شاہ صاحب کاموں کی گئے تے جا کے اللہ دی توحید دے نکارے کھڑکائے تے قرآن دی آواز دنیا تے پھیلائی او اکاڑ ویو اج سناواں اوویں قرآن الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین اے کون ہے رب جیڑا سارے جہاناں دا پالن والا ہے کنے کو جہان ہے عالم ارواح بھی ہے عالم دنیا بھی ہے ماں دے پیٹ وچ بچے نو پالدا ہے اونوں خوراک پیا پہنچاندا ہے پھر دنیا تے آوندا بچہ اونوں رزق پیا پہنچاندا ہے علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین اللہ نے انتظام کر دیتا تے اللہ فرماندے نے میں کچھ چیزاں ایسیاں نے جیڑیاں سارے جہاناں واسطے میں بنا دیتیاں نے اللہ جی او کیڑیاں کیڑیاں بنا دیتیاں نے فرمایا جیڑا کعبہ ہے او بھی سارے عالماں واسطے وے ان اول بیت وضع للناس ہولی آندی ہو اجے ان اول بیت وضع للناس للذی ببکہ
مکہ مبارکن وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا. ہائے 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 کیڑی جگہ جتے آمنہ دا لال آیا، پیکرے حسن و جمال آیا، صاحب شرف و کمال آیا، ساری کائنات دا سردار آیا، والی بطحا آیا، شمس الضحا آیا، بدر الدجا آیا، مصدر مہر و وفا آیا، سرچشمہ صبر و رضا آیا، منبع رشد و ہدا آیا، پیغمبر رب ارض و سما آیا، والی بطحا آیا، صاحب کعبہ قوسین او ادنا آیا، آدم دی انابت لے کے، نوح دی استقامت لے کے، ابراہیم دی خلیلی لے کے، اسماعیل دی حلیمی لے کے، موسیٰ دی کلیمی لے کے، زکریا دا ذکر لے کے، یحییٰ دا زہد لے کے، عیسیٰ دی عبادت لے کے، یونس دی دعا لے کے، ایوب دا صبر لے کے، یعقوب دا غم لے کے، یوسف دا حسن لے کے، اور وہاں بھی یا طرف جائی والضحیٰ دا چہرہ لے کے. والضحیٰ دا چہرہ لے کے سبحان اللہ، واللیل دیاں زلفاں لے کے، علم نشرہ دا سینہ لے کے، یاسین دا سرداری والا سر لے کے، یا ایوہ المزمل دی کملی لے کے، یا ایوہ المدثر دی چادر لے کے، اور نون والقلم دا نک لے کے. ہائے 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 صدقے جاواں تے کنج آیا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما. اے میرے سونے آئے ہاتھ تیرے نہیں ہاتھ میرے نے. ایتھے ماں اپنے پتر نو دودھ پیا کے لاڈ نہیں کر دی، پیار محبت کر کے آندھی ہے وے پترا میں تیرے ہتھاں تو صدقے، تیرے رخساراں تو صدقے، تیریاں اکھاں تو قربان، تیرے نک تو واری، تیرے متھے تو صدقے، تیرے ہتھاں تو واری. تے میرے نبی دا باپ بھی دنیا تے کوئی نہیں، ماں بھی دنیا تے کوئی نہیں، ماں جمی پین بھی دنیا تے کوئی نہیں، ماں جمیا ویر بھی دنیا تے کوئی نہیں، نانی بھی دنیا تے کوئی نہیں، دادا بھی دنیا تے کوئی نہیں. آئی تے قریبی رشتے ہوندے نے، اور جڑے پیار محبت کرن والے ہوندے نے، انہاں چو کوئی بھی دنیا تے موجود نہیں رہا. تے اللہ آندے نے سونیا دل شکستہ نہ ہووی، اپنے دل نو کتے ٹوٹ دا محسوس نہ کری. اے ماں پتر نال گل کر دی ہے، ماں اپنے پیار چے کر دی ہے. سونیا جڑے لاڈ میں دوجیاں نبیاں نال نہیں کیتے، او سارے لاڈ میں تیرے نال کر کے وکھاواں گا. اللہ کیویں وکھاویں گا؟ اب بچہ جیڑی جیڑی حرکت کرے نا ماں نوٹ کر دی جاندی ہے. دسو ماں نوٹ اج نے انج کیتا سی، او خامد آئے نا باہروں آندھی اج میں تانوں اے دی گل دساں، انہیں اج انج کیتا سجے، انہیں انج کیتا سجے. تسی حیران رہ جانا ہے، یہ اج انج انج پیا حرکتاں کردا سی.
او کی لاڈ نال چاہ نال پیار نال آندی ہے تے میرا نبی بھی جیڑا جیڑا کم کردا اللہ قرآن بنا کے اونوں نازل کری آوندے نے میرا نبی جے اٹھدا تے قرآن بن جاندا ہے نبی جے سوندا تے قرآن بن جاندا ہے نبی جے جاگدا تے قرآن بن جاندا ہے نبی جے چلدا تے قرآن بن جاندا ہے او کارویا نوٹ کر لے ذرا اگر میرا نبی غارِ حرا چ جاندا تے قرآن بن جاندا میرا مصطفیٰ کعبے چ نماز پڑھدا تے قرآن بن جاندا میرا پیغمبر چادر لیندا قرآن بن جاندا نبی اپنی کملی لیندا قرآن بن جاندا نبی جے روندا قرآن بن جاندا نبی جے ہسدا قرآن بن جاندا صدقے قربان جاواں میرا نبی جے ہجرت کرے قرآن بن جاندا نبی میرا معراج تے جائے قرآن بن جاندا نبی میرا بدر چ جائے قرآن بن جاندا احد چ جائے قرآن بن جاندا خندق چ جائے قرآن بن جاندا خیبر چ جائے بولو ہے تواڈے کولو اخوان ہے تواڈے کولو خندق چ جائے تے قرآن بن جاندا خیبر چ جائے تے قرآن بن جاندا حدیبیہ چ جائے تے قرآن بن جاندا فتح مکہ کرے تے قرآن بن جاندا آکھو گے دلیل کی ہے آ سننا ذرا اللہ فرماندے نے فبما رحمت من اللہ لنت لہم ٹھنڈے ہو اج بھابیو ٹھنڈے ہو کی گل ہے تانوں فبما رحمت من اللہ لنت لہم ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ اللہ فرماتے نے میرے محمد صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ اوے امتی نہیں جدے کولو ترلے کروا کے درود پڑھایا جائے اوے او محب نہیں جدے کولو ترلے کروا کے درود پڑھایا جائے او محب دا کام میں محبوب دا نام آئے تڑپ جائے لہلا جائے کھل کھلا جائے مسکرا جائے محبوب تے قربان ہو جائے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ سیرت مصطفیٰ صورت مصطفیٰ للکار یزدانی حافظ عبدالرؤوف صاحب یزدانی شعر ربانی حافظ عبدالرؤوف صاحب یزدانی پڑھو گے درود پڑھو گے نا انشاءاللہ نہیں پڑھو گے تو میں دعا کر دیاں گا انشاءاللہ اللہ دی قسم ہے تسی درود پڑھنا ہے تو میں تقریر کرنی انشاءاللہ اللہ آندے نے سونیا آج جڑے تیرے سجے کھبے کتے بلال کتے سلمان کتے سہیب کتے جناب سہیب کوئی روم وچوں کوئی ایران وچوں کوئی شام وچوں کوئی حبشے وچوں کوئی کتوں کوئی بیوی چھڈ کے کوئی ماپے چھڈ کے کوئی اولاد چھڈ کے کوئی بھرا چھڈ کے کوئی پہنا چھڈ کے آ گیا ہے تیرے کول آ کے بہ گئے نے تیرے سجے کھبے تے سونیا بیٹھے کیوں نے اللہ فرماندے نے فبما رحمت من اللہ اے تیرے اللہ دی رحمت اے تیرے رب دی
او بولو بھابیو رب دی رحمت ہے. او باہر والا محلہ نہیں بولدا کی تانوں زحمت ہے کیوں نہیں بولدے؟ اے اللہ دی طرفوں رحمت ہے، اللہ دی طرفوں رحمت ہے. لے گئے جنت کوثر نہراں دوروں آون والے، حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے. عرب و عجم و شام علاقوں چانن گیا اوگے رے، بے نصیب نبی دے چاچے جڑے رہ گئے وچ ہنیرے. سونیا کنا کو رحمت بن کے آیا میرا قائد یزدانی شہید کیا گیا. یا ایوہ النبی انا، وہ بھولتے نہیں گئے قائد نو، وہ دی انقلاب آئے گا، انقلاب آئے گا، انقلاب آئے گا. یزدانی تیرا نام ہے، یزدانی تیرا نام ہے، علامہ تیرا نام ہے. اللہ اکبر، زندہ باد، زندہ باد، زندہ باد. میرے قائد نے پڑھنا آکھنا کتنا نبی رحیم. یا ایوہ النبی، ہاں بھابیو تڑپ جاؤ اپنے پی، او ساڈا تے ہے ہی کوئی ہے. او جی ایک واسطے بھی نہیں بول سکتے تو پھر ماری جاؤ. یا ایوہ النبی، یا ایوہ النبی. آج نو قرآن نظر آندا کہے سبحان اللہ. یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. ایدہ ترجمہ کی کرنا اکھنا جہانوں کی رحمت ہے تیری نظیری. میں جدو حوالات چے سنا سیال کوڑ خدا دی قسم ہے میں نماز قرآن پڑھ کے تے یہی پڑھدا ہوندا سا ایسی آواز سے انجی کمرہ میرے کول سی میں پڑھدا ہونا ملازمہ آ جانا حافظ جی ذرا اچھی پڑھے آج ذرا وہ ایتا سنایا آج تو میں پھر پڑھنا. یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. جہانوں کی رحمت ہے تیری نظیری. ایتھے میرا دل ٹھنڈا ہوئے سبحان اللہ. جہانوں کی رحمت ہے تیری نظیری. یہ ترجمہ نہیں تسی سمجھے. اور جہنم تو ڈرانا اگ تو کسے نو بچانا اے بھی رحم ہے رحم ہے کسے نال پیار ہے شفقت ہے او دے نال ہمدردی ہے او دے نال خیر خائی ہے.
جہانوں کی رحمت ہے تیری نظیری. دھیان نال ریکارڈ کرے جے, سویرے ڈی سی صاحب نو بھی سنایا جے, ڈی پی او صاحب نو بھی سنایا جے کہ آ فقیر درویش بھی آیا سی. ایویں لوگاں دیاں گلاں مگر نہ لگیا کرو. ساڈا مسلک تے سنو, ساڈی دعوت تے سنو, ساڈا پیغام تے سنو کی یہ جہانوں کی رحمت ہے تیری نظیری, جہانوں کی نعمت ہے تیری بشیری. جہانوں کی رحمت ہے تیری, آواز آئے, جہانوں کی رحمت ہے. میں نہ تہاڈی آواز ریکارڈ ہوئے, گلیاں محلیاں چ چلے, فرشتے لکھ کے لے کے جان. جہانوں کی رحمت ہے تیری نظیری, جہانوں کی نعمت ہے تیری بشیری. جہاں پاک ہو ظلمتوں سے سراپا, تو بدرد جائی سراجم منیری. ایدہ ترجمہ میرے قائد نے اور کیتا, کنج کیتا, پیر حقانی چند نورانی. او کیڑا پیغمبر رحمت بن کے آیا, پیر حقانی چند نوکاڑویا, پیر حقانی چند نورا. او موت دا کوئی پتہ نہیں کدو آ جائے, پر اللہ قرآن پڑھ کے تیرے کولو ایک التجا کرنا, ربا موت دیوی, قرآن پڑھ دیا دیوی, نبی دی سیرت بیان کر دیا دیوی. موت تے کر بھی آ جاندی ہے, ڈاکہ مار دے آ جاندی ہے, شراب پیندے آ جاندی ہے, لڑائی چ آ جاندی ہے, بدکاری کر دے آ جاندی ہے, مقابلے پولیس کر دے آ جاندی ہے, کوئی نشہ کر کے مر جاندا ہے, کوئی بدکاری کر کے مر جاندا ہے, کوئی کسی طریقے نہ مر جاندا ہے, کسی نو کوئی قتل کر دیندا ہے. ربا یزانی تیرے کولو موت منگدا ہے, شہادت دی موت منگدا ہے. اللہ موت دیوی, اپنے راہ چ قرآن پڑھ دیا, شہادت دی موت عطا کر دے. آمین بھی نہیں کہہ سکتے. اے اسی بہت منگنے آ شہادت دی, ساڈے واسطے اے بھی آمین نہیں آندے. اللہ شہادت دی موت دیویں. اے اسی تے نکلے ہی شہید ہون واسطے. بے شک بے شک. ماں نے جم دے مسلے تے پا کے آکھیا, باپ نے اٹھا کے آکھیا, ربا انو سا دے دے, تیرے دین واسطے وقف کر دیاں گا. تے خدا دی قسم ہے ایک کوئی تمنا ہے, پتہ نہیں کنے کو گناہگار ہاں, پر اللہ جدو موت آئے تیری توحید تیرے نبی دی رسالت بیان کر دے. اللہ اللہ. پیر حقانی چند نورانی, جس دم چانن لایا کفر سے آہی شرک مکالے, ڈیرا دور لگایا. آپ جی میرے وال دھیان کرے آج, اگے کی فرماندے نے, سب نبیاں تھی سرور عالم. او بھابیو تو اڈا پیر تو انو مبارک ہوئے, او سب نبیاں تھی سرور عالم, عالی رتبہ پایا. عبدال مطلب دے کر اندر چن مبارک آیا. کیڑا نبی رحیم آیا,
اور جڑے لوگ پہلا قتل و غارت کردے خون ریزی کردے سن انہاں نو آگے اس نبی نے سبق سکھایا انہاں نو قاتلاں تو انہاں نو ایک دوسرے دے خیر خواہ بنایا انہاں راہزناں نو سعد بنایا انہاں چوراں نو محافظ بنایا بیٹیاں دے قاتلاں نو بیٹیاں دے پاسبان بنایا انہاں عورتاں دا مقام آ کے دسیا او لوگ پوج دے پئے سن قبراں نو کئی شجراں نو کئی حجراں نو لوگ پوج دے پئے سن مکے والے کی کردے سن بت بولو تسی بھی بت تے نہیں بن گئے بتاں نو پوج دے سن او کئی پوج دے پئے سن قبراں نو کئی شجراں نو کئی حجراں نو انہاں در در دے پجاریاں نو انہاں در در دے پجاریاں نو سونا ایک در تے جھکانا آیا کائنات دا کلا جڑا نہ بولے انہوں رب دی قسم ہے کائنات دا کلا ہاتھ چوک کے ہاتھ دو مئی اگر ایک گل تے میرے تے توہین ہوندی ہے ایک گل تو توہین ہوندی ہے میں آمینہ دے لال نو کہنا کہ ساری کائنات دا امام ہے تے پھر 100 وری ہو جائے تختہ دار تے ٹنگ دے وہ رب کعبہ دی قسم ہے میرے آخری ساتھ جو بھی آواز نکلے گی کہ آمینہ دلالی ساری کائنات دا امام ہے اللہ مشکل کشا مشکل کشا مصطفیٰ نعرہ تکبیر للکار ہے شیر کی للکار ہے شیر کی للکار زبانی تیرا نام زبانی تیرا یعنی یہ دا مقصد ہے مینوں تسی ٹورو وہ زبانی سادنا اللہ انشاءاللہ یزدانی پیدا ہوندے ہی رہنے نے انشاءاللہ تے شرک دے ایواناں چے زلزلے اوندے ہی بدعت دے ایواناں چے زلزلے اوندے ہی رہنے نے تے اسا حق سنان تو بعد آ جانا او بولو اجے نہیں بولے بولو آ جانا فرماندے نے کئی پوج دے پیسان قبرانو کئی شجرانو کئی حجرانو انہاں در در دے پجاریانو سونا ایک در تے جھکانا آیا ایک ہی دا ترجمہ ودائیان اللہ دائی اللہ بن کے آیا اللہ وال بلان والا اور نہ در در دے پجاریانو سونا ایک در تے جھکانا آیا تڑپ کے بولے آجے کائنات دا کلا ہاتھ چوک کے ذرا کائنات دا کلا زبر کیمرہ کما کے ذرا کائنات دا کلا کائنات دا کلا کیویں دا نبی رحیم کریم آیا رحمت بن کے آیا اور ٹوٹ زور گئے شاہ زور آندے ودے حوصلے کل کمزور آندے اور ٹوٹ زور گئے اج بھی ٹوٹ زور گئے
توحید والے اگے توحید والے اگے نبی دے منن والے اگے ماشاءاللہ ماشاءاللہ کو گل ہور پاسے نہ کھڑے اور ٹوٹ زور گئے شاہ زور آندے ودے حوصلے کل کمزور آندے سونا دکھیاں نو گل لانا آیا کائنات دا کلا امام آیا اونا رون دیاں تے کرلان دیاں نو ویچ قبران دے پورے جاندہ سی اونا رون دیاں تے کرلان دیاں نو ویچ قبران دے پورے جاندہ سی اونا بے کس تے مظلومہ لئی سونا رحمت دا پیغام آیا کائن آفجی آدھے نے ایک باری شیر دوبارہ سنا پیسے لگ دے نہیں یار دوائی لینی پیندی ہے بیمار بندے ہاں تے خیال کریا کرو اور کئی پوج دے پیسان قبران فرق کی ہے اوتھے کھلار کے ایتھے لمیاں پا کے سمجھ گئے ہو کئی پوج دے پیسن قبرانو کئی شجرانو کئی حجرانو اونا در در دے پجاریانو آکھو اونا در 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 سمجھ گئے ہو اونا در در دے پجاریاں نو سونا ایک در تے جھکانا گرج کے آنکھو ہاں اونا در در دے پجاریاں نو سونا ایک در تے جھکانا آیا کائنات دا کلا کل نبیان دا سلطان آیا اگلے سو اگلی گل سن والی یا اونا رون دیاں تے کرلان دیاں نو اونا رون دیاں تے کرلان دیاں نو ویچ قبران دے پورے جاندہ سی اونا بے کس تے مظلوم آلئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا کلا بابیو آج اپنی قوت غیرت دا ثبوت دے کے بولو کائنات دا کلا اجے بھی ہولی ہو بار والا ملہ بھی ہاتھ چکے جے ہے جے تے کائنات دا کلا کائنات دا کلا امام آیا کل نبیان دا سلطان آیا جیدے لبان دے اتے رب بول دا سی میرا پیر بدر منیر رحمت للعالمین اجی دے لبان دے اتے رب بول دا سی سونا رحمتا موتی رول دا سی لفظ رحمت آ رہی ہے بار بار سونا رحمتا موتی رول داسی او سونا رحمتا موتی رول داسی او دا بول نہ رب دا کلام آیا کائنات دا کلا امام آیا اگلی گل سن لو ذرا کیویں نبی رحمت بن کے آیا طائف دی بستی وچوں میرے آقا
بے ہوش ہو کے زخمی غشیرت عالم تاری ہے. مفسرین نے لکھے اسیرت ابن حشام والے ہاں کہ انہاں بدبختاں بے ایماناں لانتیاں نے اینا ظلم کیتا. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی بولو بولو انہا نے پوچھے آقا تواڈے اتے احد دے دن نالوں بھی کوئی سخت دن آیا ہے؟ چگاں دے پیر فرماندے نے عائشہ پیاری ہے جیڑا دن میں طیب چے گزاریا سی سب تو اوکھا دن گزاریا سی. او ظالم کر دے کی سن؟ کرائے دے گنڈے صدقے کرائے دے گنڈے صدقے انہاں دیاں چولیاں چے وٹے پائے پتھر پائے چھتاں تے کھلار دیتا نبی دے مگر لا دیتا تے میرے آقا نو پتھر مارن سر چو خون چلدا پیراں دیاں تلیاں تک پہنچیا تے جیڑیاں تلیاں مبارک نے جتی دے تلوے نال خون تے تلیاں جڑ گئیاں. آقا بے ہوش ہوئے انہاں پھر اٹھایا تے بندے جی میں زخمی نو اٹھا کے سہارا دے دے نا باواں چے اٹھا کے انہاں ٹورنا تے ٹور کے نا انہاں ویکھنا کہ ہن ٹور پے نے انہاں بدبختہ پھر پتھر مارنے. استغفر اللہ ثم استغفر اللہ. میرے آقا پھر ڈگ پینا انہاں پھر اٹھانا چھٹے مارنے ہوش کرانی تے ہوش کرا کے نا تے جدو آقا نے ٹر پینا انہاں پھر پتھر مارنے تے آقا آندے نے اللہ میں انہاں دا بگاڑیا تے کچھ نہیں. اللہ میں انہاں دا مندہ تے نہیں بولیا. ربا کو نوٹ ووٹ تے نہیں منگے کو دولت چودر تے نہیں منگی. اللہ تیری دعوت دیتی ہے تے اللہ سونے آئے منو صادق بھی آندے سن امین بھی کہندے سن دیانتدار بھی آندے سن امانتدار بھی آندے سن. اللہ اج مینوں پتھر کیوں مار دینے تے قرآن آندا قرآن حفظی دیا جے 23واں پارا جے سورہ صافات جے گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے. اللہ آندے نے سونیا تیرا قصور انہاں دے نزدیک اے وے وَيَقُولُونَ إِنَّا سورہ صافات انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون. سونے جدو تو اپنی زبان تو آنا لا الہ آندا جے لا الہ تے ایڈا ہی ہولا ہے لا الہ لا الہ لا الہ گرج کے لا الہ سونے انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون. جدو تو آنا وہ لوگو اللہ کلائی جے اللہ مشکل کشا کلائی جے حاجت روا اللہ کلائی جے پتر دین والا اللہ کلائی جے. اے میں اپنی گل نہیں یوں کرتا رب دا قرآن ہی 23واں سپارہ ہی سورہ صافات ہی اپنی آنکھاں نہ پڑھ لئی ذرا. وَيَقُولُ تے آندے کی نے انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ. ایتھے آ کے ایتھے وقف ہو گیا ہے ساکت ہو گیا ہے کہ سونیا تیرا قصور اے وے کہ تو آنا لا الہ الا اللہ. تسی بھی آکھو سارے
ایک باری گرج کے آکھو لا الہ۔ اے میرے نبی دا کافراں دے نزدیک جرم سی، نعوذ باللہ، تے اج بھی جرم ہے۔ لا الہ الا اللہ یستکبرون۔ سونیا جدو تو آنا اللہ کلا یہ تے انکار کر دیندے نے، منکر ہو جاندے نے، تے آندے کی نے اگوں اگلی گل سنیا جے، آندے نے وَيَقُولُونَ أَإِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ۔ دیوانہ پاگل کتھوں آ گیا، استغفر اللہ معاذ اللہ، اس پاگل دے مگر لگ کے اسی اپنے اینے رب ہی چھڑ دئیے، اپنے اینے معبود ہی چھڑ دئیے، اپنے اینے الہ ہی چھڑ دئیے۔ اللہ دے نے سونیا تو تے رحمت للعالمین تے ادھر ہویا کی آقا تے غشی تاری ہو گئی، زید نے کندیاں تے چک لیا، جڑا منہ بولا بیٹیا میرا آقا نے یہ سفر جڑا 35-40 میل دا پیدل ہی سفر طے کیتا۔ حاجیاں نو پتہ ہے جڑے عمرہ کر کے آئے نے انہاں نو پتہ ہے طائف دی بستی مکے تو 65-70 کلومیٹر دے فاصلے تے وے، انج دو پہاڑاں دے درمیان وچ وادی ہے۔ جبریل امین آیا، انہیں آ کے کی ویکھیا، آقا بے ہوش نے، آقا دیاں اکھاں کھلیاں تے آقا دی نظر جبریل امین تے پئی، تے جبریل امین آندا یا نبی اللہ اگر اجازت دے وہ انہاں نو دوں پہاڑاں چ رکھ کے میں چکی وانگوں پی دیواں، اگر اجازتاں دے وہ پر مار کے سمندر چ سٹ دیواں، اگر اجازتاں دے وہ انہاں دی بستی اٹھا کے اسماناں ول لے جاواں، اسماناں تو الٹا کے سٹ دیواں۔ آقا فرماندے نے اے جبریل میں جیڑی گل کمانگا اللہ مان لوے گا۔ جبریل آندا محبوبہ تسی کہہ کے تے ویکھو، رب تے منتظر ہے کہ میرا محبوب کبے کچھ۔ تے زید آندا یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی انہاں بڑا ہی ظلم کیتا ہے، بڑے پتھر مارے نے، تو انہوں زخمی کر کے لہو لہان کر دیتا ہے، سونیا انہاں واسطے بد دعا کرو، انہاں واسطے بد دعا۔ پر آقا کی فرماندے نے او جبریل میں جو کہاں گا رب مان لے گا۔ تے آقا نے انج ہاتھ چکے بھئی آ پیر آیا ہی ساڈے حصے، اسی یہ دی آن دی خوشی انج سیرت دا جلسہ کر کے کرنے، او دی شان بیان کر کے سینے چے ٹھنڈ پانے، قرآن پڑھ کے سینے چے ٹھنڈ پانے، او دی آن دی خوشی اسی انج کرنے۔ اے سیرت دا جلسہ خوشی نہیں، نبی دی سیرت سننا خوشی نہیں؟ ایمان نہ دسو ایمان تازے نہیں ہوندے؟ ایمان زیادہ نہیں ہوندا؟ اور روح جڑی یہ تازہ نہیں ہوندی؟ تے میرے آقا آندے نے انی لم ابعث لعانن ولیکن بعثت رحمتن، پھر لفظ رحمت آ گیا، ادھر قرآن سے وما ارسلناک الا رحمت للعالمین۔ یار میں سپارے چ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ او
فبما رحمت من اللہ ادھر رکھیا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم کہ نبی نے اپنی زبان چوکی کیا انی لم ابعث لعانا ولکن بعثت رحمتا وداعیا رحمتا وداعیا وداعیا الی اللہ سر توت دا لتاں تریک دیاں کدی آر دیاں پار دیاں دی گل نہیں جو قرآن چو ہوئی حدیث چو بے شک بے شک او دا ترجمہ نال قرآن آکھیا وداعی رحمت بھی آکھیا تے دائی اللہ بھی تے آقا کی آندے نے انی بے شک میں لم ابعث لعانا میں کسے تے لعنت بھیجن واسطے نہیں آیا ولیکن بعثت لیکن میں تے بھیجیا گیا رحمتاً رحمت بنا کے رحمتاً وداعیاً اللہ وال بلان والا بنا کے تے نال آقا کی کر دینے اللہم اہدی قومی آمین کہہ دینی جے اللہم اہدی قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ عرشاں والے ربا اینا منو نہیں سمجھیا اینا میرے مقام نو نہیں سمجھیا اینا میری گل نو نہیں سمجھیا اللہ میرے مرتبے نو نہیں سمجھیا میری دعوت نو نہیں سمجھیا میرے پیغام نو نہیں سمجھیا اللہ جے اے نہیں ہو سکدا اینا دیاں آن والیاں نسلاں مسلمان ہو جاؤ آن والیاں نسلائیں میری اس گل تے غور کریا جے آن والیاں نسلائیں نبی نے کیا نا تے بابا جی نے ترجمانی کی تھی پتھر مارن والے لوکا کدی میرے والے قسم خدا دی سینے لاواں کدی نہ دوزخ جاویں تے نال کی آکھیا او طائف والیو پتھر مارو گالی دیو جڑا وہ کام کرتے سن پہ پتھر مارو گالی دیو پاویں بجاؤ تالی میں اس چمن دا رکھا میں اس چمن دا والی اور ایس کتاب تے اترن والے دی قسم ہے او طائف دی بستی اج مکے چ اے سی چل دے نے اوتھے مری طرح برف پہ پیندی ہے نبی دی دعا دا اثر کہ رب نے اوتھے گرمی پین ہی نہیں دتی تے 5 وقت اذان ہوندی ہے اشہد اللہ الہ اشہد ان محمد الرسول میرے آقا علیہ السلام مکے والے بڑا جدو تنگ کیتا بڑا تنگ کیتا آقا نو حکم ہویا چھڈ دے مکہ مدینے چلا جا اللہ مینوں تانوں بھی لے جائے یارو دل نہیں جے کردا جے
اللہ جنہ ویکھیا انہاں نوں بھی وکھا دے، جنہ نہیں ویکھیا انہاں نوں بھی پھر وکھا دے۔ او دے اگے کوئی مشکل نہیں، ایمان نہ دسو ہاں کیوں بزرگو وہ دے اگے کوئی مشکل ہے؟ خدا دی قسم قرآن میرے ہاتھ وچ ٹیکسٹائل ملاں والے بڑیاں بڑیاں جائیداداں والے انہاں نوں مکے جانا نصیب نہیں تے فٹ پاتھ تے گنیریاں ویچن والے جلیبیاں ویچن والے کئی واری کعبہ ویکھ آئے۔ یہ کدی رحمت کدی تے اللہ سانوں بھی لے جائے، ساریاں نوں لے جائے، مدینے بھی لے جائے، اتھے موت دے دے تے قیامت تک پھر نبی دے گوانڈی بن گئے تے قیامت نو آقا شفاعت کرن گے۔ میرے آقا مدینے پہنچے، ایک بندہ بڑا چودھری سی، اکھڑ مزاج بندہ سی، آئے دنوں نے اسلام دے رستے چ رکاوٹاں کھڑیاں کرنیاں، آقا علیہ السلام نے آرڈیننس جاری کیتا یہ جتھے لبدا اینو قتل کر دیو۔ اپنی ذات والو کسے کولو بدلہ لیا؟ آ قرآن میرے ہاتھ وچ کل میری ریکارڈ ہو رہی ہے کہ تساں وہ سیڑیاں سنیاں نے مولوی نے مینوں ننگیاں ماما بھیناں دیاں گالیاں کڈیاں نے، سنیاں جے؟ میرا حوصلہ ہے کہ میں کچھ نہیں آکھیا، اگر میں آکھاں تے رب کہے گا اپنی ذات واسطے لڑ پیا سا، تینوں نبی دی سنت نہیں سی یاد کہ نبی نو بھی تے پیاں سن۔ انتظامیہ والیو ساڈا حوصلہ بھی ویکھو کہ سانو ننگیاں ماواں بھیناں دیاں پھر اسٹیج تے کھلو کے ممبر تے کھلو کے میں تے یہی کہاں گا اللہ ہدایت دے دے، اللہ ہدایت دے دے، اللہ قسمت بدل دے، اللہ او دے مقدر بدل دے، اللہ او پلیا رائے پا دے۔ میرا نبی آیا مکے چن چڑے جگ لو ہوئی، بابا جی شیخ پوری رحمت اللہ علیہ سناوا، مکے چن چڑے جگ لو ہوئی، سی این جی مکی ہے، سی این جی ختم نہیں انشاءاللہ تم چول کھوا کے دند کسائی کلا کر کے نا تم پھر کلاں گے، بول لو انشاءاللہ بولنا رائے گا نہیں جائے گا، اللہ دی قسم رائے گا نہیں جے جائے گا، میرا یقین ایمان جے، میرا پختہ یقین جے نہیں رائے گا جائے گا۔ آندے نے کی آندے نے مکے چن چڑے جگ لو ہوئی، کالے کفر دی رات مکوں نے آیا، راہ بھلیاں جاندیاں رائیاں نوں، او اکاڑ دیا، راہ بھلیاں جاندیاں رائیاں نوں، کیویں تے راہ بھلے سن؟ وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ کیویں تے راہ بھلے سن؟ وَاذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء، تسی دشمن سو، فالف بین قلوبکم، تواڈے دلاں چ محبت پا دیتی، فاصبحتم بنعمتہ اخوانا، پھر تسی ایک دوسرے دے ویر بن گئے۔
وکنتم علی شفا حفرۃ من النار تسی جہنم دے کنارے تے پہنچے سو ڈگن والے سو فانقذکم منہا پھر میں نبی کلیا تے اونے تانوں اگ وچ ڈگن تو بچا لیا انہاں دا ترجمہ مکے چن چڑھیا جگ لو ہوئی کالے گفر دی رات مگوں نے آیا راہ بھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وکھاؤ نہ آیا گوتے کھاندے بہرے ظلمات اندر کیڑے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اینا دا ترجمہ اور راہ پلے جاندے رائیاں نو گلی باغ بہشت وکھاؤن آیا ہوتے کھاندے بہرے ظلمات اندر ہاتھ پا شفقت بننے لاؤن آیا او سانو دیو مبارکاں آن لوگو گل سمجھو او سانو دیو مبارکاں آن اور سانو دیو مبارکاں آن لوگو ساڈے ستے نصیب جگون آیا رحمت للعالمین آیا آقا مدینے پہنچے وہ بندہ بڑا چودھری سی آپ نے آرڈیننس جاری کیتا ہے جتھے لبدا ہے نو قتل کر دو صحابہ ہن گئے صحابہ نو نہیں پتا جنوں پھڑ لیا بندہ اوہی ہے بندہ اوہی ہے لیا کے نہ تے مسجد نبی دے تھم نہ بند دیتا تے صحابہ گئے گھر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی ایک بندہ پھڑیا ہے بڑا اونچا لمبا جنا جوان ہے تے اکھڑ مزاج ہے تے آقا تسی آؤ ذرا تشریف لے آؤ اللہ اللہ اس تو پہلا جدو میرے نبی نو ہجرت دی رات مکیوں کڈیا میرے پیغمبر نے مکے والیاں دیاں امانتاں واپس کیتیاں سن آواز نہیں اجے آئی امانتاں واپس کیتیاں سن اے میرا پیر ہے اور یارو یہ دے تو پیچھے ہٹ دے ہو اینو چھڈ کے غیر عمل تک دیو خدا دی قسم ہے میرا نبی اینا ایماندار ہے پہلی واری بی بی خدیجہ دا مال لے کے گیا ہے تے تجارت 2 نفع 2 گنا ہویا ہے اللہ اکبر تے شرم و حیا والا اینا ہے کہ بی بی بیعت کرنا آئی انہیں سمجھیا کہ نبی ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کردا ہے انہیں سمجھیا انہیں پردے دے تھلے ہونا اینج ہاتھ انگلا اگے کیتیاں تے جگاں دے پیر دی نظر پئی تے آپ نے اکھاں بند کر لئی
इंज ध्यान करके आखिया, उन्होंने नहीं आखिया ऐशा ए मेरी बीवी ऐशा, इस औरत नू क्या अपनियां उंगलियां पीछे कर लवे। सुभान अल्लाह। मुहम्मद किसे गैर मारम औरत दियां उंगलियां भी वेखनियां गवारा नहीं करदा। मारना रहे इस नबी दी सीरत दा। नारे तकबीर, शाने मुस्तफा, अजमते मुस्तफा, मुकामे मुस्तफा, हजरत मौलाना हाफिज अब्दुल रऊफ साहब जज़्दारी, हजरत मौलाना हाफिज अब्दुल रऊफ साहब जज़्दारी, शेर रब्बानी हाफिज अब्दुल रऊफ साहब जज़्दारी। नारा तकबीर। एक नारा मारो, तेरा पीर मेरा पीर बदरे मुनीर, बदरे मुनीर। 5 नारे मारो जरा गरज के। जेड़ा एदा मुरीद है बोले भाई नारा लगाना है, तेरा पीर मेरा पीर। आपने कहना है बदर मुनीर, बदर मुनीर। तेरा पीर मेरा पीर, तेरा पीर मेरा पीर, सैयदी मुर्शदी। जेड़ा ममदी जो बोले वैसे बाहर सुना ना बोले, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी। नारा तकबीर। मेरे आका इस्लाम आए, इनू बिठा दियो। ए टोपी पा के ना वो कियानी जरा जनरल रहील शरीफ आया है, तो कोई गल नहीं, ये बह जावे कि ये कोई बाहरों टीम आई है चेकिंग वाली। आका फरमांदे ने ओनू उथे बन दिता जे, मैं आ रहा। जग्गां दे पीर अली सलाम आए, गल सुनिया जे उकाड़ भी हो। हुन आका उची बोलो, आका। मेरे आका ने जदों वेख्या ते इस मामे आका अली सलाम कोल गए ते जाके फरमांदे ने, कई फहालू का या समामा, ओ समामा तेरा की हाल है। ते चौधरी बंदा सी, फिर उकाड़ भी वो चौधरियां दियां बोलियां वखियां चो निकलदियां ने हैं। अल्लाह ही करे जे मुंह था नहीं निकले ते आंदा कतल करना जे कतल करो, छड़ना जे छड़ दियो, कतल कर दियोगे ते बदला लैन वाले लिलणगे, जे छड़ दियोगे ते एहसान दा बदला दे दियांगा। साइलेंट ते ला दियो इनू, ते मैं बदला दे दियांगा, मैं लुग्गा नहीं। आका फरमांदे ने मेरे चेहरे वाल ते वेख। आंदा तेरे चेहरे नालों बुरा चेहरा नजर नहीं आता। अस्तगफिर। ते तुहानू पता मेरे नबी दा फिर एक यार सी जेड़ा रब कोलों मंग मंग के लिया सी। सुना दिया, सुना दे। सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशाअल्लाह, माशाअल्लाह। सुना दिया। हाँ तुहाडा केड़ा जोर लगना है, सुना दूं। ओ मेरे अल्लाह, ये मेरी कौम गोडे नहीं छड़दी, मेरी कौम ते आंदे ने सुना दियो, सुना दियो। नबी दे सिहाबा चारे यार वेख लै,
یہ سجے کھبے نے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تلوار پھڑی تے نبی دے کول پہنچ گئے اکھاں نبی دے چہرے تے نے کہ آقا اکھ دا اشارہ کرن میں تلوار مار کے دی گردن لا کے نبی دے قدماں چ سٹ دے ماں یہ آندا تیرے چہرے نال برا چہرہ نظر نہیں آوندا تیرے شہر نال برا شہر نظر نہیں آوندا تے جگاں دے پیر علیہ السلام دا حوصلہ اج دے کو مولوی نو آندا ہاں اج دے کوئی کسے مولوی نو کو آندا ہاں انہیں آخنا سدو مقتدی سدو انتظامیہ سدو فورس سدو اور سکورٹی والے وہ پاؤ اینو لمیا پر میرے نبی نے ایک کیتا سارے بولو کیتا کیوں نبی رحمت بن کے آئے اج دا ہوندا تے آندا اینے مینوں یہ گل آکھی اینو تو نو توڑی والے کمرے چ اینو کوڑ چ تنو اینو پتہ لگے کیویں کسے نال گل کری دی ہے سدو اے دے پچھڑیاں نو اینو بھی ڈانگا پھیرو تے انہاں نو بھی ایویں ہی ہونا سی نا پر خدا دی قسم میرے آقا فرماندے نے میرے صحابہ گل سن لو اینے گل میرے نال کیتی ہے اے دی روٹی بھی میرے گھروں ہی آئے گی اینے گل میرے نال کیتی ہے تے روٹی بھی میرے گھروں آئے گی تے دونا دودھ دا بھی میرے گھروں آئے گا ڈاچی دا دودھ چو کے دونے چ 5-6 کلو دودھ پہ ہی جاندہ ہے میرا خیال کیوں جی 5-6 کلو او مشرک بجا سی 7 روٹیاں سویرے تے 5 کلو دودھ شام نو 7 روٹیاں تے دونا دودھ اگلے دن پھر 6-7 روٹیاں تے دونا دودھ ہڑپ شام نو پھر 7 روٹیاں تے دونا دودھ گڑپ تیسرا دن آیا تے پھر 7 روٹیاں پھر دڑپ تے دونا کھڑپ تے آقا دوسرے دن آئے فرماندے نے سماما کی حالی آندا کل والا ہی جواب ہے ایڈا کھڑیا بندہ آندا قتل کرنا جے چھیتی کرو میرا خون نہ سکاؤ بدلہ لین والے لے لین گے آزاد کرنا جی آزاد کر دے وہ تواڈے احسان دا بدلہ دے دیواں گا تے تیجا دن آیا تے بابا جی سمسام اللہ تیری قبر منور فرما تھوڑی آواز کھلے تے بابا جی کی کہندے نے تیسرے دن سرور بیندے آ کول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتاں تے ویکھ اکھیاں کیتی ان بولنے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک مدینے والے ایدے تے سبحان اللہ دی آواز ہونی چاہیے چوک مدینے والے تے تیسرے دن سرور بیندے آ کول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتاں تے ویکھ اکھیاں کیتی ان بولنے اے شہر مدینہ جتے رحمت غفار دی چوک مدینے والے زیدو دی تے ترس آیا سرکارانو زیدو دی تے ترس آیا سرکارانو چھڈ دیو اس نو حکم دے دتا یارانو کرانو جاوے ملے
دوستاں یاراں نوں مارن سرداراں نائی رسم سردار دی چوک مدینے وال کھول دیتا آزاد کر دیتا اے مسجد نبوی چوں نکلیا تے ایک میل گیا اگے ایک باغ کماؤندا اوتھے کھلو گیا اوتھے کھلو کے ہن سوچاں دڑامدا کدے بارے نبی رحمت دے بارے اوتھے کھلو کے ہن سوچاں دڑامدا دشمن تے انج نہیں کوئی رحم کمامدا میں کرداریا سختی پر او نرمی وخامدا اے خلق گواہی دیندا احمد سچیار دی چوک مدینے وال سوچ کے مڑیا پھر مسجد وال آمدہ حافظ بلال صاحب گل سن والی ٹوریا نا واپس تے ادھروں جگاں دے پیر نو ایک صحابی آندا سونیا سماما واپس آ رہا ہے واہ علامہ شہید اللہ تیری قبر منور فرمائے بقول علامہ شہید دی الفاظ آقا آپ نے امامہ کو سمامہ کو چھوڑ دیا تھا وہ واپس آ رہا ہے اور بند کرو انہوں یار کی مصیبت تسی پائی نواں ہی کوئی نہ کوئی نمونہ چھٹیا ہوتا ہے یہ نہیں پتہ نال ہی بننے پھرنے ہیں انا للہ و انا الیہ راجعون کی گل ہو رہی سی کائنات کے امام نے کہا کیا ہوا ہے کیا کہا سماما واپس آ رہا ہے تو کائنات کے امام نے جواب دیا کہا سن لو سماما کے ساتھ سلوک ہی ایسا کیا ہے کہ سماما واپس جا سکتا ہی نہیں ہے اور جب سماما واپس آیا مسجد نبوی کے دروازے پہ پہنچا تو کائنات کے امام نے کہا سماما ہم نے تجھ کو چھوڑ دیا تھا تیرے ہاتھ کھول دیے تھے تجھے رسیوں سے آزاد کر دیا تھا تو بول کے کہتا ہے ہاتھوں کو اس وقت آزاد کیا جب دل کو اپنی زلفوں کا قیدی بنا لیا ہاتھ اس وقت کھولے جب دل کو اپنی زلفوں کا قیدی بنا لیا کیا آزادی ہے کیا اسیری ہے کیا رہائی ہے مسجد وچ آیا سوچ کے پھر مسجد وچ آمدا ادب تھی آ کے سلام سنامدا خیر نال آیا سونا نبی فرمامدا کہندا نہیں جان دیندی ساری تقریر دا نچوڑ کہندا نہیں جان دیندی کہندا نہیں جان دیندی کشش سرکار دی چوک مدینے وال آندا کی یہ کلمہ پڑھاؤ مینو کر لو مرید جی اللہ سچے تھی منا سچی توحید جی تسی او سچے نبی ہوئی دلوں تائید جی قسم خدا دی نائی گنجائش انکار دی چوک مدینے وال کلمہ پڑھیا مسلمان ہو گیا
اگلے دن صحابہ نے 7 روٹیاں 2 دودھ دا لیا، انہیں 1 روٹی کھادی، تھوڑا جہا دودھ پیتا۔ صحابہ پریشان، یا رسول اللہ اگے تے 7 ہڑپ، اج 1 تے بس۔ فرمایا پروانیوں مشرک دیاں 7 آندراں کھاندیاں نے، مواحد دی 1 آندر کھاندی ہے۔ سبحان اللہ۔ اپنے مولویاں والوں دھیان مار لیا کرو۔ سمجھے ہو؟ سمجھے ہو؟ سمجھے ہو کہ سمجھاواں؟ تے ہویا کہ یہ مکے چلا گیا کلمہ پڑھ کے، مکے والے آخیا سماما آیا راہ خالی کر دیو، جگہ خالی کر دیو، خبردار نیڑے نہ آیا جے، میں محمد کا کلمہ پڑھ کے صحابی بن چکا ہوں۔ کہنے لگے لے یہ بھی وابی ہو گیا کیوں آپ جی، یہ بھی صحابی ہو گیا، وابی ہو گیا۔ آخو الحمدللہ، پھر آخو، بل کے آخو، بیٹھے بھی آخو، کھلوتے بھی آخو۔ انہوں نے آندا ہے گل سنو، دشمنی میرے نبی نہ کرو، میرے پنڈ دے دانے کھاؤ تو انہوں بیبے یاد کرا دیاں گا۔ دانے کونے جے ملنے، خبردار کسے منہ کیتا دانے لینو، اسے قید پہ گیا مکے چ۔ انہوں نے آخیا سردار جی کیویں دانے ملن گے؟ آندا کی یہ بابا سمسام خدا دی قسم عکس کھچ گیا۔ سمسامہ کی آندا نبی دیاں جتیاں وچوں ہن کنک ہاتھ آوے گی۔ یار بھی ہوئے تے انج دا، اے بھابیو یار بھی ہوئے تے، یار بھی ہوئے تے۔ اللہ اللہ، سن لو ذرا سن لو، آندا نبی دیاں جتیاں وچوں ہن کنک ہاتھ آوے گی، قوم کفار دانا ایک نہ کھاوے گی، ہووے گا او میں جیویں سرکار فرماوے گی، چلے گی مرضی ایتھے ایتھے اوتھے چلی، ایتھے بھی چلے گی مرضی ایتھے، مدنی سرکار دی چوک مدینے والے۔ گل میں کیتی یہ سمجھے نہیں، چلے گی مرضی ایتھے مدنی سرکار دی چوک مدینے والے۔ منڈے منڈے اٹھ کے آندے نے آؤ ہاں چلیے مدینے، جا کے آکھیے سانو دانے لے کے دیو۔ بابے آندے نے کیڑے منہ نہ کلیا جی ہوئے؟ آ کسے جو مولوی دا بسترا جلی پیٹی بیڈ فریج ٹرالی تے رکھا کے تے انتظامیہ آکھے مولوی صاحب جاندیاں ساڈے وری ذرا دعا کر جایا جی، جاندیاں دعا کر جایا جی۔ انہیں آخنا یا اللہ جڑے بیمار نہیں انہوں نے ہسپتالاں چ کل، تے جڑے پہنچن والے نے انہوں نے قبرستاناں چ کل۔ اور جلی بسترا مولوی دا چکا کے ٹرالی تے رکھا کے وہ کو خیر دی دعا دی امید ہے، پر میرا نبی کہو سبحان اللہ۔ بابے آندے نے خط لکھو، خط پڑھ کے رحم آ گیا دانے مل جان گے، تے جڑا سلوک کر کے کلیا جی وہ یاد رکھو، جاؤ گے جے نہ ملے تے ذلیل ہوو گے۔ تے خط پڑھ کے رحم آ گیا دانے مل جانے، خط گیا جگاں تے پیر علیہ السلام نے آکھیا خط پڑھو، خط صحابہ نے پڑھیا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم زارو کتار روئی جا رہے، زارو کتار روئی جا۔ آقا فرماندے نے کاغذ قلم لے آؤ، خط لکھو سماما وال، سماما وال خط لکھایا،
تے سماما وال خط لکھیا تے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا خط جدو سماما تک پہنچیا تے سماما نے خط کھولیا پڑھیا تے ٹائی مار کے رو پیا تے خط کدی چومدا کدی اکھیاں تے لاندا او دے وچ لکھیا کی سی ساری تقریر تا نچوڑی کنا نبی رحیم ہے آقا فرماندے نے بتاں دے مجاور پاس کعبے دے ڈیرے نے او سماما بتاں دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر او داد کے میرے نے پاویں نے کافر پر او داد کے میرے نے رب دے گوانڈی ڈاڈے بھوک آویڑے نے بہتا نہیں غصہ چنگا عادت ابرار دی چوک مدینے وال پروانی ہو قرآن دیو اللہ منو تے تانوں تندرستی صحت نال زندگی دیتی رکھے ایک کانفرنس ہوندی رہے گی آواز نہیں آئی یار ہاتھ کھڑے کرو ہاں ذرا انہاں نوں جیباں چ پاؤ ایک واری ایمانداری نال تے جو کوئی اج تعاون کر سکدا نہ کرو ماشاءاللہ اٹھو تہاڈے کو تعاون لینا اج بڑھ چڑھ کے تعاون لینا ہے اللہ تہاڈا تعاون کرنا قبول فرمائے تے کوئی بندہ بغیر دعا دے نہ جائے کنڈی مار دیو کوئی بغیر دعا دے نہ جائے کوئی بغیر کھانے دے نہ جائے اٹھو ماشاءاللہ کیڑا اٹھدا ہے اجے تک کوئی بھی نہیں اٹھیا اے اعلان دے بھی پیسے لگتے ہیں جناب اور کو 500 دے 1000 دے نوٹ بھی کڈو 5000 والے بھی کڈو ٹھیپے ہی کڈی آندے ہو 5 ملٹری فارم اکاڑا 4L چک نمبر 26 جنوری بروز اتوار بعد از نماز عشاء اللہ آ جڑے مولوی نے ہن تقریر کیتی ہے نا آ جڑا بولدا پیا ایہو ہی مولوی اوتھے آئے گا 6 جنوری نو چک 26 جنوری نو 4L ملٹری فارم اکاڑا سمجھ آ گئی جے اوتھے اے پروگرام ہے اوتھے مولانا مقصود احمد سرگودے تو مولانا سرفراز حیدر خوشاب تو وہ تشریف لے آ رہے نے دوست احباب اوتھے پہنچ کے رونق نو دوبالا کرن میں کیا ہے عبدالرحمان کو بیٹا کو نہیں اللہ میں نیک سال 4 سال کوئی بندہ جائے نہ بیٹھ جاؤ بہ جاؤ بیٹھ جاؤ تشریف رکھو بیٹھ جاؤ ماشاءاللہ بیٹھ جاؤ اپنی جگہ تے اور میں اگے گل کیتی ہے انشاءاللہ مارچ دے وچ کانفرنس ہونی ہے انشاءاللہ کمپنی باغ چ انشاءاللہ اج تو اودیاں تیاریاں کرنیاں نے تساں انشاءاللہ ہوئے گی آکھو پھر آکھو انشاءاللہ ہوئے گی تیاری کرو گے آؤ گے الحمدللہ رب العالمین میاں محمود عباس صاحب ناظم اعلیٰ پنجاب انہوں نے کل دل دا اٹیک ہویا ہے وہ لاہور ہاسپٹل چ داخل نے میاں محمد زمان صاحب مولانا اصغر عبداللہ اصغر صاحب دا بیٹا چودھری انوار الحق حافظ بلال منیر دی والدہ حافظ عبدالسمیع صاحب دی والدہ بچی سمینہ سیٹھ منیر احمد بیگم مرزا اسلم
اور انعام اللہ کے بھائی کی مغفرت کے لیے دعا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. بھائی میرے اولاد کوئی نہیں، میرے نال نہ بعد فون تے رابطہ کریا انشاءاللہ. جنہ بھائیاں کول اولاد نہیں وہ میرے نال ٹیلی فون تے رابطہ کر سکتے نے. اللہ دے فضل و کرم دے نال، اللہ دی رحمت دے نال کئی بندیاں نو دعا وغیرہ دیتی ہے. اللہ نے انہاں نو آس امید لا دیتی ہے. میرے نال فون تے رابطہ کر لیا جی انشاءاللہ. دعائی دا خرچہ تہاڈا، ذکر اذکار تساں کرنے نے، اللہ نے انشاءاللہ رنگ لا دینا. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. جنہاں کول نرینہ اولاد نہیں وہ بھی رابطہ کر سکتے ہیں. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. مولا کریم اپنی توحید دی سمجھ عطا فرما. مولا کریم اپنے پیغمبر علیہ السلام دا پکا سچا تابعدار بنا. میرے اللہ جڑے بیمار نے انہوں نے صحت عطا فرما. اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما. اللہ جڑے مصیبت زدہ نے انہاں دیاں مصیبتاں دور فرما. اللہ جڑے تنگ دست نے انہاں دیاں تنگ دستیاں دور فرما. اللہ جڑے بے اولاد نے انہاں نوں نیک اولاد عطا فرما. اللہ جنہاں پینا دے ویر نے نیک ویر عطا فرما. میرے اللہ جنہاں اج دا پروگرام کیتا، اہتمام کیتا، حصہ پایا، تعاون کیتا، سنیا سنایا، اللہ قبول و منظور فرما. اللہ ضلع اکاڑا دی تمام مکاتب فکر دی امن کمیٹی دے ممبران جڑے نے، مینوں نام نہیں انہاں دے آوندے، اللہ انہاں دا پیار خلوص محبت قبول فرما. اللہ ڈی سی او صاحب، ڈی پی او صاحب جنہاں نے اس کانفرنس واسطے ساڈے نال شفقت پیار محبت دا مظاہرہ فرمایا، اللہ انہاں نوں مزید عزت عطا فرمائے. اللہ انہاں نوں مزید ترقی عطا فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ جتنے بیمار نے، جنہ بھی اپنے والدین واسطے آکھیا ہے، کسے نے اکھاں واسطے آکھیا ہے، کسے نے کسے بیماری واسطے آکھیا ہے، اللہ جنہ جیڑی بیماری واسطے آکھیا ہے، اللہ تمام نو انہاں تو نجات عطا فرما دے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.